قائم کیتی ہوئی ہے۔ میاں الہی بخش سرائی صاحب دے نال ساڈے رفاقتاں بے شک انہاں دے درجات اللہ تعالیٰ بلند فرماوے، آمین، انہاں کولوں اساں بہت کچھ سیکھے بے شک، اور لئیے دے وچ علمی ادبی اگر کوئی باقاعدہ طور تے کتب خانہ کوئی پرائیویٹ سطح دے اوتے ہے تا او میں انہاں دی بدولت سمجھدا، بے شک، انہاں دا بہت وڈا نام ہے پاکستان پیپلز پارٹی دے نال، اج انہاں دا جڑن بے شک پاکستان پیپلز پارٹی کو بھرپور تقویت پہنچانے دا علامت ہے۔ بے شک، میں آج دی تقریب وچ جناب اپنے دوست نعیم افغانی صاحب کو بھی خوش آمدید آدھا، وہ بھی ساڈے نال قافلے دے نال رہن اور ہمیشہ انہوں نے گورنمنٹ ملازم ہونے دے باوجود انہوں نے ترقی پسندی واسطے جتنا کردار ادا کیتے، انہوں دا مکمل انہوں دا گھرانہ جناب مشرف افغانی صاحب تو گھن کے مبارک افغانی